ماشاءالله ماشاءالله قريشاب تسار يا باشا. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما اس رستے تے چلنا چاہیدائے تے جڑا پاک نبی دی توہین کرے انو سولی تے ٹنگنا چاہیدائے کتاب و سنت دے رنگ اندر ملک عبدالعطیف تھا توجہ فرمانا اسلامی کیسر سینڈ رویدہ اللہ تعالیٰ عمر اسلامی کیسر بتی چوشہ پورا میرے پائی آسن سیڈی والے بھی تشریف فرمانے جڑے رستے تو حضور دی مہک آوے اس رستے تے چلنا چاہی دائیں تے جڑا پاک نبی دی توہین کرے انو سولی تے ٹنگنا چاہی دائیں کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہی دائیں صدیقی جگ رسد تے رس جائے کلے اللہ کو لو منگنا چاہی دائے اتنا عظیم و شان اجتماع درا بول کے کہنا سبحان اللہ تے پھر میں کیوں نہ گل شاڑ کر کردا جاواں پاگ جاگ پہ نہیں سب تو پیچھے آن والی ہے پاگ جاگ پہ نہیں سب تو پیچھے آن والی ہے یہ تو تیرا بدیا رحمت نو لٹیا ساریاں تمان توڑ سٹیا نبی نو گودی چان والیے باگ جاگ پہ نہیں سب تو پیچھے آن والیے پلکہ اتو سادیا نو دین پہ مبارکہ آخری رسول دیا ہویا تینو زیارتا ایس ہاشمی گران دے یتیم نو توڑ پیجے ہوئے دیلان دے حکیم نو نسین نال لان والیے باگ جاگ سب تو پیچھے آن والی ہے انتہائی توجہ ترجملہ سنو گے ایمان تازہ ہو جائے گا سرور آئے گا بلکہ سکون آئے گا لنگی جا سواری کولو دائیاں نے بلایا ہے لنگی جا سواری کولو دائیاں نے بلایا ہے داسنی حلیمہ تو اے شان کتھوں پایا ہے اکرہ مل کے کہہ دینا سبحان اللہ گل سنو گل سنو ریگل چوشہو بردی عظیم شانکار بندے اندر اونا لیا عبدالوہاب صدیقی نو کش کرنے واسطے آج تسا نہیں بولنا پر جنو کملی والے دی ناتنا پیارے اکرہ دوے ہاتھ چک کے کہہ سبحان اللہ پھر میں کیوں نہ کہہ جاؤں لگی جا سواری کولو دائیاں نے بلایا ہے داسنی حلیمہ تو اے شان کتو پایا ہے ڈاچ پیلی دا سوار میں وٹایا ہے میرے رب نے مقدر جگایا ہے نبی نو سینے لان والی ہے تیرے کار سکیاں کھجوراں نو اگاوے گا تیرے کار سکیاں کھجوراں نو اگاوے گا اے مکہ دا یتیم تیرے اجڑ چراوے گا اے نو سمجھ تو امن دلالے ٹولا نوریت وجہ تیرے نالے نیہ میں قبران والیے
गुलामी तेनू मिल गई, कमली वाले आका दी गुलामी तेनू मिल गई, याद रखी रोज दी सलामी तेनू मिल गई, कमली वाले आका दी गुलामी तेनू मिल गई, तेरे नाल नाल हूरा पईया आंदिया दरूद वामना दलाल ते पुछंदिया नबी नू सीने लान वाली है।